بسم اللہ الرحمن الرحیم جی۔ السلام علیکم جی، کی حال چال نیں تہاڈے؟ امید اے تسی سارے ٹھیک ہووو گے، ودھیا ہووو گے جی۔ اللہ پاک تہانوں اپنے حفظ و امان چ رکھے۔ اچھا جی، اج نا میں ڈیرے تے آئی سی تے بہت ہی اک خاص مہمان سی۔ 2 دن توں ویٹ چ سی کہ اسی اوہناں نوں دکھائیے تے اوہدے نال میں تہانوں ملانا سی۔ تے 2 دن توں میں ویسے ویٹ کردی پئی سی، میں کہیا دکھانی آں، لیکن مینوں ملانی آں تہاڈے نال، مینوں ٹائم ہی نہیں ملیا، اس طرح دا حساب ہویا۔ تے جیہڑا نا چلو میں تہانوں اج اپنے نویں مہمان نال ملاواں ایتھے۔ تسی سوچدے ہووو گے کہ نواں مہمان کیہڑا جیہڑا 2 دن توں آیا ہویا ایہناں دے کول تے ساڈے نال ایہناں نوں ملایا نہیں۔ اچھا جی، ایہہ ویکھو جی، ایہہ وے ساڈا نواں مہمان، 2 دن دا اے ماشاءاللہ۔ ایہہ دیکھو کنا خوبصورت اے تے ماشاءاللہ صحت مند وی۔ ویکھو، ایہہ والی گاں اے جیہڑی نا ساڈی سی، ایہہ ولایتی گاواں دا جوڑا اے۔ ایہہ ساڈے ڈیرے دی بہت ہی خوبصورت چیزاں نیں۔ دوویں گاواں بہت خوبصورتی، ساڈے ڈیرے دے منظر چ زیادہ ہی خوبصورتی لے کے آ جاندیاں نیں۔ ایہہ ہے وی بہت ہی سوہنیاں نیں۔ دیکھو نا، دور توں کر کے ذرا ایہناں دوواں نوں دکھاؤ۔ ایہہ دیکھو، ایس توں پہلاں سوا سوئیاں سن دوویں گاواں نا، ایہہ تھوڑے تھوڑے ٹائم دے گیپ تے ہی سوئیاں، لیکن کچھ اس طرح ہویا کہ تہانوں پتہ نہیں جیہڑی ایہہ گاواں تے بیماری آئی سی، اوہدی وجہ توں جیہڑا نا اک دا تے وچھا سی تے اوہ وچھا جیہڑا اس بیماری چ ہی مر گیا۔ علاج کافی کروایا لیکن نہیں صحیح ہویا، مر گیا۔ تے فیر اک جیہڑا سی نا اسی ویسے ہی ویچ دتا۔ تے اس توں بعد ہن فیر سوئی اے تے ہن ایہہ جیہڑا ایہدے چ ایہہ وے اک، تے ایہہ نیں تے اک اوہ گاں وی سون والی اے تے ایہہ وی سون والی۔ ایہہ ددھ کاہدے واسطے پھڑیا اج؟ بلیاں نوں پاؤ۔ اور لیا پاواں بلیاں نوں۔ اسی اپنے ڈیرے تے سارے جانور ہی رکھے ہوئے نیں، بکریاں وی نیں ماشاءاللہ، گاواں، مجھاں، تسی سارے دیکھدے او۔ تے اسی نال بلیاں وی رکھیاں، رکھیاں تے نہیں سن لیکن کدھروں آ گئیاں وچاریاں، لیکن ایتھے ہی ہن رہندیاں۔ اوہناں نوں اسی فیر جدوں چوئی دا نا دودھ، مینوں لگدا سردی دی وجہ توں اندر چ ہو گیا۔ مانو، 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 مانو۔ اوہدا تاں اینا انتظار کردیاں پئیاں سی جدوں دودھ چوندے پئے سی تے ہن اندر چھپ گئیاں نیں جا کے۔ میں ایہدے چ پانی آئے جیہڑیاں نویاں بلیاں نے رولا پایا ہویا سی، لیکن ہن برتن چ دودھ ڈالیا جیہڑا نا، اوہ چھپ گئیاں نیں۔ اوہ دیکھو کتھے جا کے بیٹھیاں ہوئیاں نیں اندر، سردی توں لک کے بیٹھیاں نیں۔ بس تاں ہی بیٹھیاں نیں، تاں ہی چھپ کے بیٹھیاں نیں۔ فیر پہلے ایہناں نے پی لیا اک دفعہ تے اسی وجہ توں کردیاں پئیاں نیں اس طرح۔ اللہ، ایہہ ذرا ایہناں دے کولوں ہٹا دئیے، فیر زیادہ ہی گند پا چھڈدے نیں۔ ایہہ نا اسی نال دی نال ہی چکی جائی دا ایتھوں۔ سردی دی وجہ نال زیادہ ہی گند پا دیندے نیں۔ اج کل کھاندے نیں جانور سٹالا، اوہدی وجہ دے نال پتلا ہوندا اے، فیر اوہ پیراں دے نال جیہڑا نا زیادہ ہی گند مچا دیندیاں نیں۔ نال نال ہی فیر چکی دا، کیونکہ سردیاں دے وچ ایہہ حساب اے کہ نہ تے ایہناں نوں نوایا جاندا نا، فیر اپنا آپ زیادہ ہی گندا کر لیندے نیں۔ تے لگ گئی، اس سائیڈ تے وی دیکھیے ذرا، ایدھروں اگے تے کچھ تے اوہناں نے چک لیا پہلے ہی۔ ایہہ وی دیکھو ماشاءاللہ، ایہہ گاں جیہڑی اے نا، ایہہ بڑی ساؤ گاں اے نا ساڈے ڈیرے دی، لیکن ایہہ وی ہن سون والی اے ماشاءاللہ۔ اوہ جیہڑا نا آرام دے نال بیٹھیا ہویا اے۔ ایہنوں ایتھے بنھیا سی، اندر ہی سی، لیکن نا ایتھے ہن لیا کے بنھیا سی کہ ایہنوں چونا سی، تے اوہ کول نظر نہ آندا تے فیر اوہ چویا نہیں سی جانا اوہنوں۔ اس وجہ توں جیہڑا نا ایتھے لیا کے ایہنوں تھوڑی دیر واسطے بنھ دتا۔ ریڑھی اے نال، اوہدے چ پائی جائیدا، فیر جدوں بھر جاندی اے چک کے پراں لے جاندے ایہنوں۔ ٹھنڈ بہت زیادہ اے، بہت ٹھنڈ اے وی۔ اج دھند وی پیندی پئی ایتھے تے نال نال بارش وی کدی کدی شروع ہو جاندی اے۔ اچھا جی، تہانوں میری ویڈیو کیسی لگی تے خاص طور تے جیہڑا نواں مہمان تہاڈے نال میں ملایا تے اوہ کیسا لگیا، تسی لازمی مینوں کمنٹ کر کے دسنا اے۔ بہت شکریہ میری ویڈیو نوں اینڈ تک دیکھن دا۔ کوئی اچھی جیہی ویڈیو لے کے فیر تہاڈے سامنے حاضر ہوواں گے۔ سانوں دیو اجازت، رب راکھا۔